اچھا بولو ترائے وین پہلے وین کرے کدی حسین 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 1400 سال تو بعد آج بھی ذاکر نام حسین چاہے مومن دے منہ چوہائے نکل رہی ہے ایک سوچ تھی دب ہین پہ یادی ہو سی حسین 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 بین وات شام آئی یارا چاکا لے آؤ تو جوین کر کے آدھی حسین جتنے سید بیٹھے ہو میں نے معاف کرائے روایت لفظ نو میں نے حسین دا ذاکر نو ماتم نہ کریں تیرا اپنا مقدر تریجا ویڑ حالے چاچا میری سین لائی کی تا ایک زمیندار کھیتی نو پانی لئی بتا دشمن آئی نا انجیلے وات حسین نا سنے ہرا لوئے دا اللہ ہوں دے جس نے زمیندار پانی لیں دے کتاب لفظ بیلچہ استعمال ہوئے حرام زادہ وہ بیلچہ جا کے ادائیں دوڑی ہے جدے آلیہ کھڑوتی ہے دعا ہتھنار حرامی مکان دیتی ہے آلیہ دے ہاتھ چھوٹ گئے نفذہ رو رو کے آلیہ سجاد جل دیا ماں مار گئی ہے تاکہ نہیں یارے کہ مکان تو دے جا اگلے سال اسے رونا جس ہونا ہے میرا سونا بچڑا جلدی سخر سفران دی سنگتن مار گئی ہے شاہ جی منوان کتاب پہ پڑھداں جتے کھڑوتی آئی تاریخ آدھی اتھے پانی دے کے چشمہ آئی جلے وین پئی کریں دی آئی پانی درنگ سفید آئی جلے جھڑیے پانی درنگ لال واہ بھائی واہ شالہ دھیاں دے برکی ہو نہیں فضا دیئے سجاد ماں مر گئی ہے اماں میری ماں مر گئی ہے کہ کراں فضا دیئے میں پردہ بڑھے نیا تو پانی دے بھراما موئی نو غسل دے بڑھے یارا چاکا لے آؤ نوری کائنات لگ گئی اندر فضا دے چاچا باہر سجاد سجاد پانی دے رہی ہے فضا غسل دے دی رہی ہے اٹھی بنیو بندہ جڑا ہون بھی آئے نہیں کر سکتا ایک گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے نہیں بزرگا دیا دیگر نو غسل شروع ہویا رات ڈھل گئی آیا میرا اللہ شالہ دھیاں دے پر دیا نہیں دیگر نو شروع ہویا رات ڈھل گئی سجادہ دے اماں دیر باؤں پہلے نہیں فضا دیے سجاد کے کراں منہ تے پانی نہیں پاون دے دی جلے پانی پاوا دی اماں سجان میں تسے بھرا دی بھیڑا اماں میرا واندے دریا دے کنارے تے تسا مارے مل گیا غسل تو بعد بولو کفن شریعت نہیں فقہ نہیں مطلع کو بندہ فتوہ لاوے جو شفقت شاہ غلط پڑ گئے شریعت دی گل نہیں پہ کرتا چاچا رسم زمانہ دستور دنیا دھی مرمنے پہ کے جیڑے غریب ہوئن دھی نو کفن دین دے نقشہ بڑا عام گھر دی دھی تنائی علی جیسے بادشاہ حسن دے حسین دی بہن آئی فضا سجاد وضائے سجاد کفن دے پھٹیو یبالا کے کھڑا دے ایو ارمان آج مدینہ ہوئے ماتم کر سونا لگ دے ایو ارمان آج بھرا ہونی تو جو 18 دی بہن آئے ایو ارمان آج تیڑے پتر ہوئے نا اور نیڑے آوہ غسل مل گیا کفن جڑا پردہ میت تیار 4
چارپائی سونی پلنگ سونا تابوت سونا میں ٹھیک کھڑا پڑھ دا میں توڑے ڈر تو قرآن دی قسم میرے ویتے پردہ پائے میں اپنے گھر روما چارنے صداد میرے پیڑ کوئی فوت کی ہو جائے تلقین میں پڑھتا جو ثواب وقت میں مشاہدے کرے نا میں چاچا غریباں دے میتی ویدا امیران دے میتی ویدا جیڑے وارد غریبوں میں گھر چار پائی چنگی نہ ہوئے کباڑیاں دے گھر لے لے متا بندے جنا آخر یار غریب ہوئے آج ماتم دی گلے تماتم کریے شام دا جنگل آئی نہ چار پائی آئی نہ پلنگ آئی دو لکڑیاں سجاد جائیاں تینو ماتم نہ ہوئے میں کیا کرا دو لکڑیاں سجاد دو لکڑیاں باکر جائیاں چار لکڑی تے ماد میت رکھ کے سجاد کھڑے آدنا ہائے غریبی فضا دیے سجاد وقت غربت دوین کیوں پہ کرے نیا دے اما رسم زمانے غریب دو غریب میتی چار بندے چین دے رہے کہ تو ہیں ایک باکر ایک میا فضا دیے سجاد اگوں تو سا جاؤ پچھو میں چینیا شیعہ تہائے کرے خدا گواہ ایک سرہ سجاد جایا نالا لبا کر جایا بھامے جے پوری آئی پچھلے دوئے سرے فضا تھاند چائن سجاد کربلال بائی ودھا کیا دے بابا کوئی تا آوہا میں غریب نار جنازہ چما منالا کوئی نہیں ایک بند پڑھی ہے شاہ جی مسلح تے لکھو یا باندے سجاد تے فضا دی آواز چاچا کربلا پہنچی حسین قبر جو باہر آئے سجاد حسین علی اکبر دی قبر دے رکھا ہے روندے تے رو رو کیا دے اٹھی چھوڑ مزار ہون شام مزار تے میڈے نانے دی تصویر ماں مر گئی آج شام دے رات لیلہ دا بدر منیر سیدہ دے کھڑا حقلا دین دے شام دے بارو تے رات رومن والا ویر سیدہ دے ہوندہ کوئی نہیں میت آیا میرا اللہ پتر اسمان بٹھا کیوں نہ ممبر دی قسم ستویں قدم تے جنازہ کیا ہے فضا دے مونڈے تے ہاتھ ہے فضا سجان میں محمد آگیا وقت آواز آئیے فضا سجان میں نجف دا والی علی آگیا وقت آواز آئیے ماں میں حسن امیر آگیا وقت آواز آئیے ماں پہلے آمن آلے امیر آئین میں کربلا دا غریبا وقت آواز آئیے میں اکبرہ وقت آواز آئیے میں قاسمہ اٹھی جاوے او بندہ جند ہاتھ سینے دینا آوے او یارا چاکا لیا سارے سجن دا آگئین کفان دے باندھ تروٹ گئین علی دی کدی سجے وے دیئے کدی کھپے وے دیئے فضا دیئے زینب ساری آگئنی ہون کہنو بھئی وے دیئے رو کیا دی اما وے دی بھئیاں او کیوں نہیں آیا سن موت میری تے اما البنین دلال ناراض رہ دے آدھی اما بیدی بھئیاں ساری آئین میڈا غازی نہیں آیا او جوانو سارے تاغین بی بی دے دو پترین ماں دے میت جھڑ پین رو رو کیا دن اما نہ پوچھ دے ماما حسن آئے یا کوئی نہ پوچھ دے ماما حسین آئے یا کوئی نہ اللہ دے نا تحقے گل جواب دے جین دے آسرتے ٹوری وطن تو ہائے او ویر میت تے آئے غازیہ دے میرے بازو ہوئے ماتم حسین